السلام علیکم دوستو، یہ ربیع الاول دا نیک سال مہینہ ہے۔ میرے حضور دی شان وچ، میرے حضور دے محبت وچ، میرے حضور دی محبت وچ میں تواکو ایک بند سنے دا پیاں، شاعر فقیر جی لوگ اسے سرکار گال چنگی تھوڑے دل کو اگر لگ ونجے تو پیچھے دعا ضرور کرے وے یار، مہربانی سے جو میرے آقا اپنی امت کیتے سر سجدے تو نہ چایا ہا، میری امت دے عیب کو بخشی تو پہلے رب تو اے منوایا ہا، اساں بدکارے منہ کالیں دا آ سوہنے بھرم بڑھایا ہا، سجان کھوٹ شکلاں نہیں بدلیاں یہ سئی نے کرم کمایا ہا، سجان کھوٹ شکلاں نہیں بدلیاں یہ سئی نے کرم کمایا ہا۔ دوستو دعائے آپ سارے مسلمانے کو حضور دا امتی سمجھتے میرا اللہ حضور دے صدقے نال معاف فرماوے، غلطیاں کوتاہیاں درگزر فرماوے۔ دوستو میرے واسطے دعا فرمائے سو، حضور دی ساری امت واسطے دعا فرمائے سو۔ تواڈے ہی وسیب دا شاعر غلام مرتضی کھوٹ۔ السلام علیکم۔